السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ نت نت اس جوگی نے آنا نہیں، نت نت اس جوگی نے آنا نہیں، تیری گلی وچ ناد وجانا نہیں۔ اوے تساں سننا تے اساں
سنانا نہیں صدا سندا جائیں گدا دے تم سائیں وحدت ناد وجا دے تم دل قدسیاں دے تڑپا دے تم اور میرے ناد دا صوت نرالائی دل لٹ لے جاون والائی جے سچ پوچھیں تے زہر پیالائی اینو پڑھ بسم اللہ مولا دے تم سائیں وحدت ناد وجا دے تم دل قدسیاں دے تڑپا دے تم اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع انی آواز نہیں سرکار دا نام سن کے ٹھنڈے ہو گیا جے چلو بارش آئی تے ٹھنڈے نے نہ ہو اللہ دی رحمت ہی نازل ہوئی سرکار دا نام سن کے گونج پا دیو جنی کسے نو محبت اپنی اپنی محبت دا اظہار کر دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائیں اور میری درد دل نال دعائیں جنہیں تسی دوست احباب بزرگ ماوا بہنا تشریف لے آئے ہو اللہ جتھوں بھی چل کے آئے نے اللہ دور دراز تو سفر کر کے جنہیں بھی دوست احباب آئے نے اللہ سب دانا قبول فرما لیں اللہ سب دے کاروبار سے برکت فرما دیں دوستو بزرگوں ماہ رمضان دا اے دوسرا داکہ شروع آج ہی ہویا ہے آج 11 رمضان المبارک اے او داکہ او 10 دن شروع آج ہوئے نہیں جنہ دے متعلق کائنات دے سردار پیغمبر جناب محمد میں نو بار بار یاد نہ کرانا پویں سرکار دے نام تے تساں کلپ جانا ہے ہر واری جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے آکھے اس 10 دن آپ نے آکھے اوساتو ہو مغفراتن اللہ اپنے بندیاں نو اللہ آسمان تے بیٹھے اپنے بندیاں دے گناہاں تے اللہ معافی دے کلم پھیر دیں دے میری درد دل نال دعائیں اللہ ساڑھنے ساریاں دانا اللہ ساڑھے ساریاں دانا اونا چے شامل فرما لیں جنہ نو تو اللہ معافی دے سارٹیفکیٹ دینے نہیں جنہ دے گناہاں اللہ تو سا معافی دے کلم پھیرنے نہیں توجہ نال تیان نال بڑی ہی توجہ نال گال سننی شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات سن لو دھیان نال ایس آنکھوی جوں جڑا بندہ اللہ کو لو ڈر کے نا اپنی آنکھوی جوں کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 2 قطرے اللہ نو آسمان تے بڑے پسند نہیں لیکن او قطرے بڑے نصیباں والے لوگاں نو نصیب ہوندے نہیں مقدراں والیاں نو پہلا قطرہ سرکار نے آکھے میدان جہاد جنو تیر لگیں تلوار لگیں خون دا قطرہ ڈگ دیں آسمان والے نو ایک قطرہ بڑا پسند دیں دوسرا قطرہ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن دی آنکھ وچوں اپنے گناہاں نو یاد کر کے نا
گناہاں دی فلم بنا کے ان دے سامنے لے آندا ہے اپنے سامنے میرا امتی اکھ وچوں پانی دا قطرہ زمین تے ڈگدا ہے ایک روایت چ آندا ہے او پانی دا قطرہ اینا کو چھوٹا قطرہ ہے ایندیاں پلکاں نال ہی لگ گیا ہے یا رخسار تے آ کے او رک گیا ہے زمین تے بھی نہیں ڈیگا آسمان والا آسمان دے آندا ہے میرے بندے تیرا نکلیا اکھ چو قطرہ مینوں اینا پسند ہے میں تیرے تے جہنم دی اگ اونجی حرام کر دیتی ہے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے سن لو تیان دے نال نبی علیہ السلام نے فرمایا ہے آپ فرماندے نے جی میں کوئی گائے یا بکری اپنے تھنا دے اندر دودھ لے آندیے زمیندار گائیں چو لیندائے سن لو تیان دے نال آپ سرکار دا فرمان سن لو تیان نال آپ فرمان دے نے جی میں بکری یا گائیں دے تھنا وچوں دودھ زمیندار بندہ چو لیندائے نام او دوبارہ دودھ تھنا اندر جانا ناممکن ہے سرکار نے آکھے جن دی آنکھوں وچوں آنسو گر گیا اللہ بھی اس بندے نو جہنم کولوں آزاد کر دے ایندہ بھی جہنم اندر جانا اے ناممکن ہے جویں دودھ دا تھنا اندر جانا ناممکن ہے ایویں اس بندے گنہگار دا جن نے آنکھ وچوں قطرہ گرایا ہے نام ایندہ جہنم تے جانا ناممکن ہے اوے جنوں سرکار دی زبان تے یقین ہے اوے کلیاں بہ کے اکھاں چوں آنسو بہایا کرنا اپنیاں کرتوتاں نو سامنے لے آیا کرنا ادھروں قرآن بھی آکھی جاندے اللہ پاک فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ پاک فرماندے نے جس میرے بندے نے میرے کولوں ڈر کے نام اپنی آنکھاں جو پانی گرا دیتا اللہ پاک فرماندے نے میں دو جنتاں دے چھڑاں گا نام ایک جنت دیاں گا جن دے اندر چاندی لگی ہوئے گی نام دوسری جنت ہو دیاں گا جن دے اندر سیونا ہی سیونا لگیا ہونے اللہ دی قسم صحابہ کنے ڈر دے سن آج ساڑی آنکھاں چے پانی کیوں نہیں آندہ آج ساڑی آنکھاں دے اندر اپنے گناہ یاد کر کے آنسو کیوں نہیں آندے اور صحابہ کنہ روندے سن حضرت عبد الرحمن بن عوف سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اوہ کتھے یاد آئے حضرت عبد الرحمن بن عوف ایک کھانا کھان لگے نے افطاری کرن لگے نے نام انہ دی بیوی کرما والی ایک کھانے لیا کے سامنے پیش کر دی حضرت عبد الرحمن بن عوف لقمہ توڑے آئے اکھاں چے آنسو آگے اپنی اکھاں چوں آنسو گرایا کر آویخ لے کڈیاں عظیم ہستیاں جنہ دی اکھاں چیں آنسو آندے سن انہ دی اکھاں چیں آنسو آگے ہاتھ کمبن لگ پینے بیوی کرما والی جلدی نالی کول آئی آندھی میرے سرتاج میں قربان جاواں میرے سرتاج تو انہوں بیٹھیاں افطاری دا ٹائم تو آٹے ہاتھ کیوں کمبن لگ پینے میرے سرتاج کھانا کھان دے بجائے تو آٹے ہاتھ چو لکمہ کیوں ڈگ پہ آئے نام حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چو پانی وغدہ جا رہے اوہ شام کوٹیاں تمہیں اپنی اکھاں چو کدی پانی گرایا کرنا ایک ڈی عظیم ہستی تے رو پہ اپنی بیوی نو
مینوں کہن لگے کرما والی اصل چ گل میں اپنی انج کر کے اکھاں دے سامنے آ کنیاں نعمتاں ویکھیاں نے اے کنے کھانے ویکھے نے میرا ہاتھ کمبن لگ پیا اوے عبد الرحمن نام کتے نہ ہووے اللہ پاک تینوں دنیا دیاں نعمتاں دے کے اگلے جہان دیاں نعمتاں کولوں کتے محروم نہ کر دے ایڈیاں ایڈیاں ہستیاں اللہ دی قسم ڈولے کھا جان او نیکیاں کر کے بھی ڈولے کھا جان او اللہ دے پاک پیغمبر دے پیچھے نمازاں پڑھ کے او ڈولے کھا جان یہ کیڑیاں عظیم ہستیاں نے حضرت ابو بکر صدیق سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اوے کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ اوے کتھے یاد آئے ابو بکر جی اوے تواڈی شان دے کیا کہنے اوے تواڈے مقام دے کیا کہنے ان کر کے باہر نکلے سبزے والے ویکھ کے نام اپنے آپ نو مخاطب کر دیتا آندے نہیں اوے ابو بکر کاش کے تو سبزہ ہوندا لوکی تینوں کٹ کے لے جاندا اپنے جا کے مال نو پا لیندا اللہ دے سامنے تینوں کھڑیاں نہ ہونا پیندا ایڈیاں ایڈیاں ہستیاں ڈولے کھا رہیاں نے حالانکہ کیڑیاں ہستیاں نے اوے شام کوٹیاں اردا گرتوں آن والے آم اج نمازاں سیویں پڑھنیاں نے اوے جمعے دی نماز پڑھنی تو شود اندر بہ کے اساں ساریاں نے کہنا اشہد اللہ الہ الا اللہ اوے ساڈیاں انگلیاں اے دیوار دی طرف ہون گیاں ساڈیاں اکھاں دے سامنے اے الماریاں ہون گیاں اے دیواراں ہون گیاں اوے رب محمد دی قسم انہاں لوکاں دی شان دے کیا کہنے اوے جنہاں تشہود دے اندر انگلیاں چکیاں ہون گیاں تے سامنے میرے پاک محمد بیٹھے ہون گے صلی اللہ علیہ وسلم اوے ابو بکر نے جدوں آکھیا ہوئے گا اشہد ان محمدن اودوں میری سرکار تے ابا بکر دی انگلیاں چلیاں گئیاں ہون گیاں ایڈی شان والے او لوگ سن اس دے باوجود انہاں دی اکھاں چ پانی کیوں آندا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دیا نبی علیہ السلام تشریف فرمانے ایک عورت آکے سرکار دے سامنے کھڑی ہوگی اوہ اکھاں چوں پانی گرا لے اللہ دی قسم دنیا بھی سنور جائے گی نا اگلا جہان بھی بن جائے گا اوہ سرکار دے کول ایک صحابی آکے بیٹھا آندہ محبوبہ مینوں ڈر لگی جاندہ میرے نال کی بنے گا میری سرکار آندے نے ہویان والے آم ان تو کہنا کی چاہنا ہے آندہ محبوبہ مینوں عملی دس دیو میری قبر ٹھنڈی ہو جائیں مینوں ایسا عمل دسو 50,000 سال دا دن جتھے ماں پتر نہیں ویکھنا محبوبہ اتھے آسانیاں ہو جان سرکار آندے نے وب کے آلہ خطیاتک وب کے آلہ خطیاتک اوے پیارے آؤ جے چاہنا قبر ٹھنڈی ہو جائے جے چاہنا محشر دے میدان دے اندر آسانیاں ہو جان وب کے آلہ خطیاتک اکھاں چوں پانی گرایا کر آنسو گرایا کر سجدے پہ کے آنسو گرایا کر اوے شام کوٹیا اوے غصہ نہ کری اوے شام کوٹیا سن لیتے آن دے نال اسی قرآن پڑھنے مزاق کرنے قرآن سن کے مزاق کریے اوے فلانے کاری نے گھنٹہ لا دیتے انہیں 2 گھنٹے لا دیتے اوے مزاق کرنے قرآن سن کے مینوں کعبہ دے رب دی قسم اوے جنہ دے دل دے اندر اللہ پاک دا ڈر سی او قرآن سن کے چیخاں مار دے سن صحابی رسول آندہ مینوں اللہ دی قسم میں آپ اپنے کناں دے نال سنے میں مسجد نبوی اندر کھڑا سا باہر
ذہن چے میں نماز پڑھ رہے ہیں اوے مسلے تے کیڑی ہستی آج جماعت کروا رہی ہے نام اوے جنوں فاروق اعظم آکھیا جاندے سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اوے کدی اوے تراویاں پڑھ دے آم اوے گلاں ون سونیاں تینوں آندیاں نے اوے کدی نماز پڑھ دے آم اوے کدی سجدے جا کے ساڑیاں کھاں چے کدیاں سوائے نے کہ نہیں اوے کدی نہیں آئے کدی نہیں آئے اوے نمازاں چے سانو خیال کاروبار دیں اوے نمازاں چے سانو خیال دکاناں دیں اوے رب محمد دی قسم او لوگ کیویں اکھاں چوں پانی گران دے سن صحابی رسول آندے میں آپ سنے جناب فاروق اعظم جماعت کروا رہے سن اوے صبح دی جماعت کروا رہے سن اوے قرآن پاک پڑھ رہے سن اس مقام تے آئے انما عاشقو بسی و حزنی الاللہ صحابیاں دے عمر دیاں چیخاں نکل گئیاں عمر دیاں ہچکیاں لگ گئیاں اوہ دس ایڈی ہستی کیوں رون دی ایڈی وڈی ہستی قرآن پڑھ کے کیوں رون دی آج سانو رونا کیوں نہیں آندہ اے سرکار دے سامنے ایک عورت آکے کھڑی ہو گئی نا آندھی محبوبہ طاہرنی یا رسول اللہ پھر کہہ دیو صلی اللہ نہ روئی جاندی اکھاں جندے نہ پانی آندہ سیابہ کہاں لگیا سی رانا انہوں پتہ نہیں ہوگی گیا بار بار آندی طاہرنی یا رسول اللہ آندھی حضرت میں نو پاک کر دیو غلطی ہوگی میں نو پاک کر دیو ایڈی وڈی عدالت چے اپنا جرم منی جاندی آپ آکے منی جاندی میں نو پاک کر دیو ایڈی وڈی عدالت سرکار اندے والے ویکھے آئے نا اندیاں کھانچیاں سوار سن آن فرمان لگے بی بی میں تیرے تے حد نہیں لاواں گا کیونکہ تیرے پیٹ اندر جڑا حمل بچہ ہوندہ کی گناہ ہے آندھی محبوبہ میں ساری رات نیندر ہی نہیں آندھی میں رات بھی روندیاں گزر جاندی ہے دن بھی میرے میں لگ جاندے نے محبوبہ جیسے حال اندر موت آگئی تیرا بنوں کی جواب دیاں سرکاراں دے نے بی بی میں تیرے تے حد نہیں لانی جب تک بچہ نہ پیدا ہوئے گا کیونکہ میری سرکار تو وڈا رحیم تے کریم زمین تے ہے ہی کوئی نہیں انہیں 9 مہینے انتظار کیتا نام 9 مہینیاں تو بعد بچہ پیدا ہو گیا ہے چک کے سرکار کو لا گئی اسے طرح جی میں پہلو آئی سی تے روندی آج بھی روندی آ رہی ہے آندھی طاہرنی یا رسول اللہ آندھی محبوبہ میں نو پاک کر دیو نام آ فرمان لگے بی بی حالے بچہ ماں دا محتاج حالے بچہ ماں دا محتاج اپنے آپ کھانا نہیں کھا سکدا میں تیرے تے حد کیویں لاواں اے بی بی بچہ لے کے چلی گئی انہیں جلدیاں ویچی اس بچے نو روٹی پڑھن دا وال سکھا دیتا نام پھر بچہ چک کے سرکار دے سامنے آ گئی آکے آندھی محبوبہ طاہرنی یا رسول اللہ نال روئی جا رہی صحابہ کرام کہن لگے اندہ رومن ویکھ کے نام سرکار دیاں کھانچے میاں سوا گئیں آ فرمان لگے میرے صحابیوں انہوں لے جاؤ انہوں گڑے چے کھڑیاں کر دیو نام انہوں پتھر مار مار کے سنسار کر دیو صحابہ نہ لے کے جا رہے ایک صحابہ
صحابی رسول جنہ دا نام حضرت خالد بن ولید وہ سب کہہ دیو رضی اللہ او حضرت خالد بن ولید ایوی نال نال جا رہے سن صحابہ کہن لگے اساں پتھر اٹھا لینے اس بیوی نو مارن واسطے اساں اس بیوی نو پتھر مار رہے ہیں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ہاتھ دے اندر ایک اونٹ دی ہڈی آ گئی ہے نام اوہ شام کوٹیا پھر توانوں پتہ ہی ہے نام ہڈی کندے ہاتھ اندر آ گئی اور جنوں سیف من سیوف اللہ کیا جاندے صحابہ کہن لگے انہیں نشانہ پکا کے نام اس بی بی دے سر اندر ماریا ان کر کے خون دا فوارہ چل دائے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کپڑیاں دے اوپر اندیاں خون دیاں چھٹاں پہ گئیاں اے سرکار دن اے یار زبان حال نال بول کے آندے پلیدے نپا کے آپ تے پلید سین جان دیوارہ میرے کپڑے بھی پلید کر گی اور صدقے جاؤں اندیاں ایک گلام صحابہ نے سرکار تک پہنچا دیتیاں نے محبوبہ توڑے یار اے خالد نے الفاظ بولے نے آکھے پلیدے آپ تے نپاک سین جان دیوارہ میرے کپڑے بھی خراب کر گی اوہ سن لو تیان دے نال صحابہ کہن لگے اللہ دی قسم سرکارو پہنے آ فرمان لگے بلاؤ خالد نو جناب خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اے سرکار دے سامنے آ گئے آ فرمان لگے اوہ کمل خالد اوہ پیارے خالد اے جملہ کیوں بولے آئی سونے آم آنکھا میں بوباؤتے پلی سی آ فرمان لگے اوہ میرے خالد او جڑے آنسو گرا رہی سی نام ان دی آنکھاں دے وچوں آ جڑے آنسو آ رہے سن آسمان والے مینوں دس دیتا ہی اوہ خالد اللہ پاک فرماندے نے سونے آم ایس اللہ ایس میری بندی دے آنسو مینوں انہیں چنگے لگن دینے محبوبہ آ فرمان لگے اوہ خالد اگر ان دیئے توبہ ان دا اللہ کلوں ڈرنا اللہ نو اینا پسند آیا اگر مدینے دے سارے گناہگاراں تے پائی جائے توبہ تی اللہ سارے انو ہی معاف کر دیں گے اللہ سانو ہی اپنے کلوں ڈرن دی توفیق دے جناب نا فاروق اعظم پہاڑ تو تھلے آ رہے سن اگے ویکھا کہ نوجوان بکریاں چرا رہا سی بکریاں کہنے لگے وہ ٹھہرا بھائی رک جا ایک بکری مینوں ویچ چھٹ وہ کہنے لگا حضرت جی میں نہ دا مالک نہیں میں تے ملازم میں مالک نہیں اور جننے میں تھے ملازم بیٹھے ہو کسے دی دکان تے کم کر دے ہو کسے دے نال کم کر دے ہو او میرے ویر سن لین تیان نال جنیاں می ماما بہنا کسے دے کراچے کم کر دیا نے سن لین تیان نال اللہ دا ڈر کی چیزے جناب فاروق اعظم کہن لگے آندے نے اوے اللہ دے بندے ایک بکری مینوں دے چھڑنا پیسے لے لیتے بکری دے چھڑ اے نوجوان آندہ حضرت کڈا سونا توڑا چہرہ لگ دائے پر توڑی گل سن کے میں حیران آندہ حضرت میں نہ بکریاں دا مالک نہیں جناب فاروق اعظم کہن لگے آندے نے بھائی جان اے نہ تیرے کل مالک جے تیرا مالک آکھے تے آکھیں بگے ہار لے گئے انہیں مان نہیں لینا اے بندے دیاں اکھاں چے پانی آ گیا نام اللہ والے ویکھن لگ پہ ویکھ ویکھ کے آندہ حضرت جی آئین اللہ آندہ حضرت آئین اللہ حضرت آئین اللہ حضرت جی دسو میرا اللہ کتھے چلا گئے حضرت جی آئین اللہ
این اللہ اللہ کتھے چلا گیا اللہ کتھے حضرت جی میں کہہ دیواں مالک نے منتے لینا ہی لیکن حضرت اللہ نو کی جواب دیاں گا نام جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایندہ پوچھیا او بھائی تو آیا کندے کولوئے تیرا مالک کون ہے آندہ جی فلانا فلانا سردار مالک جناب فاروق اعظم ایندے مالک کل چلے گئے اس نوجوان نو نہیں پتا ہے تے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے انہوں نہیں پتا گلاں میرے نال کون کرن دے ہیں اے تے 22.5 لاکھ مربع میل دا حکمران اس نوجوان نو پتا کوئی نہیں جناب فاروق اعظم چلے گئے نہیں جا کے دے مالک نو کہن لگے اللہ والے اے غلام مینوں وے چھڑنا او آندا حضرت لے جاؤ جننے پیسے انہیں منگے انہیں پیسے ادا کر کے کہن لگے اس غلام نو نال لے کے راستے میں کہن لگے آندھنے بھائی جان جو تو جملہ بولیا سی این اللہ اے تیری اکھاں چ آنسو آ گئے سن اے تیری اکھاں دے آنسو نہیں تینوں دنیا دی غلامی کولوں آزاد کروا دیتا اوے پیارے آم میں فاروق گل کرن لگا مینوں اللہ تے امید ہے اللہ تے مینوں امید ہے مینوں اللہ تے امید ہے اے کوئی تیریاں اکھاں دا پانی اللہ تینوں جہنم کولوں وی آزاد کر دیں گے اے مالک نہ ان پچھوں دکان تو ڈنڈی نہ ماریا کر مالک نہ ان گلے چ ہاتھ نہ ماریا کر اوے مالک نہ ان سامان چوری کر کے کھار اندر نہ کال دیا کر رزق حلال کما کے کھایا کر ایک صحابی رسول آندہ حضرت ایک مینوں عمل تے دس دیو آ فرمان لگے کیڑا عمل پوچھنا ہی آندہ سونے میں جیڑی بھی دعا کراں اللہ قبول فرما لین میں جیڑی بھی دعا کراں اللہ میری دعا من لین آ فرمان دینے اوہ شام کوٹیاں گلاں دل تے لے کے لے جائیں آ فرمان دینے اوہ آن والے آم جے توں جانے اللہ میری ہر دعائی من لین رزق حلال کما کے کھایا کریں حرام دے لاگے نہ جایا کریں اس واسطے اوے ملازموں رزق حلال بچیاں نو کھوایا کرو ایویں تے ملازم جن نے آکھیاں سی این اللہ نبی علیہ السلام آپ سرکار نے فرمایا ہے پہلے زمانے دے اندر ایک بندہ بڑا ہی گنہگار ہے بڑا ہی سیاکار ہے کیوں بھی اسی بھی گنہگار ہے کہ سارے حاجی نواجی بیٹھے ہو کہ سارے ماشاءاللہ نیک ہی ہو اللہ نیک کر دے روچی آمین کہہ دے ہو نا اللہ سب نو نیک کر دے اللہ سب نو نمازی بنا دے بہرحال کوئی جنہ بھی نیک نمازی تامی پا جان تامی ڈرو پتہ نہیں کی پا تلنی رویا کرو تامی پتہ نہیں اللہ سونے کی بننا ہے معاشر دے مدان جننے بھی کول نیک عمل اللہ جان دے کئی بندے نہ جاؤ نہ شام کوٹ دے بازار انہوں دے منہ دے 12 مہینے 12 بجے ہوں ایڈا غصے نال بندے نے پتہ نہیں ہو رہے انہوں نے بندے نے گویا کی ہوں آئیں غصے نال ویکھن کے جے میں گھو رہے نا بس انہیں کھا جانا اللہ ساڑھے حال دے رہے فرمائے اوہ اس کے ملیا کرو بازار کوئی بندہ مل جائے دکان تے آئے کار آئے تے کھلے متھے ملیا کرو کسی نے کی لے جانا تے کسی نے کی دے جانا اے لے جانا جے شام کو دیا تے اے دینا جے ادھروں مسجد اعلان ہونا ہے حضرات فلانا فوت ہو جائیں بندیا ہنے مغرو لتھا بس اینا کو ہونا جی مغروں لتھا اللہ سانو اے جی موت دیمی مالکان اعلان ہوئے تے ہر بندے دی اکھ چے پانی آوے یا اللہ چنگا سی
کھلے متھے ملدا سی چنگس اللہ سرکار کہن لگے بندہ بڑا گنہگار ہے سیاکار ہے ایندہ آخری ٹائم آیا پترانوں کہن لگا مینوں ڈاران لگ پیا ہے نا اکھاں چیندے آنسو آ گئے اور گل اکھاں دے آنسواں دی کر دیاں اکھاں چے پانی آ گیا ہے اور تمہیں بے کے آنسو بہایا کریں تے نال کیا کریں معافیاں دے کلم میں آج پھر اللہ سونیاں گل پسند تینوں ڈھیر اللہ سونیاں جنگاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں آندے آندے ہوگی میں تھون دیر اللہ سونیاں تیریاں تاواگے اللہ تیریاں تاواگے میریاں خطاواں کی تیریاں تاواگے میریاں خطاواں کی اوے ٹنان دے مقابلے کی سیر اللہ سونیاں گل پسند تینوں ڈیر اللہ سونیاں اندیاں کھانچے آنسو آگنے اپنے پترانوں بلا کے آندے کیڑا منہ لے کے اندیا دالچ پیش ہوانگا اور جدوں آ فکر لگ جائے نا ادوں اکھاں چ پانی بھی آ جاندے نے آندا پتروں کیڑا منہ لے کے اج اللہ دے دربار چ پیش ہونا اوے پتروں میں مر جاواں مینوں ساڑ کے سوا بنا کے دریاواں چ روڑ دینا میری سوا نوں ہواواں چ اڑا دینا اے سرکار اپنے یاراں نوں گل سنا رہے نے اوے صدکے جاواں او کڈی سونی مجلس ہوئے گی نام کدوں نبی علیہ السلام اپنے یارانو اے گل سنا رہے ہوں گے آ فرمان دے نہیں اے بندہ فوت ہو گیا نام اندے پترانے اندی وسیعت دے مطابق انہوں ساڑ کے سوا بنا کے دریاواں چے سوا روڑ دیتی ہواواں چے اڑا دیتی اللہ پاک نے اے کن کہہ کے نام اللہ نے اپنے دربار چے کھڑیاں کر لے اللہ پاک فرمان دینے ہوئے میرے بندے اے جملہ کیوں بولیا سی مینوں ساڑ کے سوا بنا دینا اے بندہ پھر رون لگ پہ آئے نام آندے اللہ سونے ایسے گل تو ڈریا سام اللہ نے پوچھنا تے کی جواب دینا اللہ پاک فرمان گئی اوے میرے بندے او تیرا آخری ٹائم اکھاں چوں پانی بہانا او تیرا آخری ٹائم اکھاں چوں پانی بہانا رونا مینوں ایڈا پسند آیا اوے پیارے آم میں تیرے واسطے جنت نو جہنم کولوں بچا کے جنت الاٹ کر دیتی ہوں اوے کدی اکھاں چوں پانی بہا کے ویکھیا تے کرن اوے شام کوٹیا پتھر دل نہ ہویا کرن اوے نمازاں پڑھ کے سمجھنا میں پتہ نہیں کڈا کو نیک مینوں رون دی کیڑی لوڑ اوے نا جنیاں بھی نمازاں پڑھیں اوے جنیاں بھی صدقے خیرات کریں اوے تعمیر ہو کے اللہ دے سامنے التجا کریا کر مالکاں اللہ معاف کر دی اللہ معاف کر دی سرکار نے آکھے بنی اسرائیل دے اندر ایک کفل نامی بندہ اوہ سن لو تے آن دے نال اکھاں چوں پانی آن تے اللہ دے ہم اکھاں دے پانی دی قدر و قیمت کیے نام اندے کول ایک نوجوان لڑکی آگی ایک نوجوان عورت آگی نام انہوں آکے کہن لگی آندھی ہوئے کفل میرے نکے نکے معصوم بچے نے آج میں تیرے دروازے تے نہیں سی آنا اوے کی فلن آج میں نو مجبوریاں لے کے آئی اوے اللہ سونیا میری درد دل نال دعائے مالکم ایس مجمع اندر اللہ جنہیں مجبور بیٹھے نے مالکم اللہ صاحب دیاں مجبوریاں دور فرما دیں اللہ سونیا جنہیں بے روزگار بیٹھے نے اوے مالکم رزق حلال دے دروازے کھول دیں اوے نبی علیہ السلام نے غربت کولوں
پناہ منگیے نام اے غربت کدی کدی انسان نو گناہ تک لے جاندی اے آندے بی بی اے آندی کرما والے آم میرے نکے نکے معصوم بچے نے میں اج تیرے دروازے تے تاں چل کے آئی ہوں مینوں کچھ نہ کچھ دے چھڈ اندی اکھاں چ خون آ گیا نا اندی اکھاں تے لال گئی آ گئی آندے بی بی اے تے تینوں پتہ ہی ہونا کہ میں کی چاہنا وا تینوں پہلا میری خواہش پوری کرنی پہ گئی اس تو بعد تینوں گلا تے پیسے مل جان گے آپ سرکار نے اپنے صحابہ نو گل سنائی اے کفل بنی اسرائیل دا بندہ اوے جے بنی اسرائیل تے رحمت جوش مار سکدی اوے سرکار دی امت کیوں نہیں جوش مار سکدی اصل چے گل ساڈی اکھاں چ پانی آندا ہی کوئی نہیں ساڈی اکھاں دے اندر اللہ دے ڈر دی وجہ کر کے آنسو آندے کوئی نہیں اوے قرآن آندا اللہ پاک فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ پاک فرماندے نے اوے میرے بندے میرے کولوں ڈر کے رو کے تاں میں تینوں دو جنتاں دے چھڈاں گا اے آندا بی بی اے تے تینوں پتہ ہی ہے نا میں کی چاہنا اے کرما والی دا جسوں پسینے نال شراب ہو رہی اے پسینے ہو گئی ہے نا اے روئی جا رہی اے کی فلان دا بی بی آج تک میرے دروازے تے آن والی کوئی لڑکی بھی نہ نہیں روئی آج تینوں ہو کی گیا اے روئی جا رہی آندھی ہوئے کی فلن آج جے مینوں گناہ تے کسے نے مجبور کرنا ہے او میری غربت نے مجبور کرنا ہے مینوں میرے بچیاں دی بھوک نے مجبور کرنا ہے اے کی فلان دا بی بی اے تینوں پسینے کیوں چھٹ پینے آندھی ہوئے کی فلن ایک چھٹ دی لذت دی خاطر پتہ نہیں کنے سال جہنم دا بالن بننا پینا ہوئے کی فلن ایک کی فل دے دل دے اندر احساس ہو گیا نام اوے کدی کدی ایویں ہوندا انسان اوے دو گھنٹیاں دیاں آوازاں اثر نہیں کردیاں کسے دی گل دل تے لگ جائے اللہ دل دی دنیا تبدیل کر دیندے نے ایک ہی فلاں دا بی بی اج تک نہ رویا نہیں جنہ تو رو رہی آندا بی بی حالے تو گناہ کیتا نہیں اے تری کفیت بن گئی میں تے روز گناہ کرنا وا میں دنے بھی گناہ اندر میں رات بھی گناہ اندر رہنا وا اللہ والی تیرے جملے نے مینوں ہلا دیتا اوے کرما والی ہن چلی جا اے میرے گوداماں دے دروازے کھلے کرما والی جنہ دل کردا ایتھوں گلا لے لا تے چلی جا اوے جان دیواراں میرے تے سان کر دی اوے جان دیواراں ایک نیکی میرے تے کر جانا اے بیبیاں دی اوے کی فل میرے کولوں کیڑی نیکی کروانی ہوں میرے کولوں کیڑا احسان کروانا آندا کرما والی میری دلیز تے کھڑی ہو کے اللہ نو باسے نہ کہہ دے اللہ کی فل نو معاف کر دے اے نہ کہہ دے اللہ کی فل نو معاف کر دے اللہ کی فل نو معاف کر دے لکھن والا لکھیا ہے بی بی نے دروازے تے کھڑیا ہو گیا کہ مولا کفل نو معاف کر دے اے چلی گئی ہے کفل نے کنڈی لا لئیے کوئی بندہ کوئی مفتی کوئی عالم کفل دی ایک نماز بھی ثابت نہیں کر سکتا کسی نے کفل نو نماز پڑھ دیاں ویکھیا ہوئے لیکن جدوں او پھر معاف کرن تے آوے تے بہانہ کیویں بناندا ہے کدوں اتوں کلمہ چل جان معافی دیاں پھر اللہ بہانہ کیویں بناندا ہے توجہ کر لو کفل نے کنڈی لا لئیے مصلے تے کھڑا ہو گیا وضو کر کے ہاتھ بن کھڑا اللہ دے سامنے اے نہیں سواکھے اللہ کفل نو معاف کر دے اے نہیں سواکھے
اللہ کفل نو معاف کر دے، کفل نو معاف کر دے۔ انج نہیں سواک آندہ کی پہ آئے، آندہ اللہ سونیاں کفل معافی دے قابل نہیں، مجرم بنیا کھڑا ہے۔ آندہ سونے مالک کفل معافی دے قابل نہیں ہو، کفل معافی دے قابل نہیں۔ چوتھی وارا بول کے بول حالا کے اکھاں چوں پانی گرا کے چیخ مار کے آندہ مالکا جے تو معاف کرے تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں۔ پہلے آندہ مالکا کفل معافی دے قابل نہیں، سرکار نے آکھے اون دی رحمت جوش اندر آ گئی نام، ایک کفل دی اکھاں چوں پانی گرانا، اکھاں چوں آنسو گرانا، انہی اکھاں چوں آنسو آئے نہیں، اندہ کلے جائی پھٹ گیا ہے نا کفل دا، اندی اتھی جان نکل گئی۔ اللہ پاک فرمان لگے اوے جبریل، اوے جا جبریل اندے دروازے کے لکھ دینا، کیونکہ لوکاں نے دنے زبانہ کھولنیاں ہی کھولنیاں نے، اور لوکاں نے بولنا ہی بولنا، لوکاں نے مندہ بولنا ہی بولنا۔ کوئی یہ نہ کہ دفع ہو گئے مغروں لگتا ہے، کوئی یہ نہ کہہ دے اوے جبریل جا جا کے دروازے تے لکھ دیں، اوے دنیا والے اوے زبانہ بند کر لو، اندے بارے گل نہ کرنا، میرا تو رات انہوں معاف کر دیتا ہے۔ پر اصل گل لے بندہ آنسو بہائے تے صحیح نا، بندہ اندے سامنے روے تے صحیح نا۔ ایک نوجوان نہر دے کنارے تے جا رہا سی، نہر دے کنارے تے نہر بچوں نا ایک سیب روڑ دا آ رہا سی، انہیں سیب پھال لیا، ادھا کھادا تے کھو کے نا سوچی بہ گیا، اے پتہ نہیں سیب آیا کتھوں ہیں، میں بغیر اجازتے کھا بیٹھا تے پتہ نہیں سیب ہے کیندہ۔ اسیاں نے کھان پین دی کی چوری، جنہ مردی کھا کھان پین دی کڑی چوری۔ اے نوجوان پوچھن لگ پہ بھئی با کیندہ، لوگ کہن لگے فلانا فلانا حاجی سرداروں دا باغ، سفر کر کے پیچھے چلا گیا نا، جائیں دی کنڈی کھڑکائی، اگوں حاجی ہوری بار آئے نے، اے نوجوان ادھا سیب لے کے سامنے کھڑائے نا، کہن لگا حاجی صاحب سردار صاحب اے تواڈے باغ دا سیب میں تواڈی اجازتوں بغیر نہر وچوں پھڑ کے کھا بیٹھا تے اللہ واسطے معاف کر دینا۔ آجی اللہ دا ڈر، رب دا خوف، حالانکہ نہر چے لگا آندہ نہر چے لگا آندہ، لیکن ڈر اللہ دا خوف، کہن لگا حضرت اللہ واسطے معاف کر دینا۔ آجی آندہ کو نہیں معاف کرنا، انہیں کہا لے بھی مارے گا ایک ہی بنے، انہیں کو نہیں معاف کرنا۔ آندہ جی ایمیں نہ کرو، ایک کنار دی خاطر پتہ نہیں کننا سفر کر کے تیرے کو لائیں دے میں نہ کر اللہ واسطے معاف کر دے۔ حاجی آندہ معاف تاں کرنا ہے، معافی تاں دینی ایک شرط معافی، معافی تاں کرنی ہے ایک شرط معافی دیاں گا، سامنے کھڑا ہو گیا، آندہ حاجی جی کڑی شرط لانی جے لالو۔ حاجی آندہ بیٹا میری بچی جوانے، او نکاح تینوں کرنا پینے، اگلی گل بھی سن لے پتر، معافی تے لین آ گیا ہے، اگلی گل بھی سن لے میری بیٹی، اکھاں تو نبینیوں، زبان چوں بول دی کوئی نہیں، او کنا چوں سن دی کوئی نہیں، ہتھاں نال شے پھڑ دی کوئی نہیں، لتاں نال ٹر دی کوئی نہیں، او نکاح کرنا پینا ہے۔ اے نوجوان دیاں اکھاں چ پانی آ گیا ہے، سوچاں وچ گم ہو گیا ہے، چنگی معافی لین آیا ہوں،
اگاں ہوری مصیبت گل چ پہن لگی سوچ سوچ کے آندا اے تے دنیا عارضی ہے نا اے تے ٹائم لانگی جانا کیوں نہ ہووے اے وی کوڑا کٹ پھاری لاواں تاکہ اللہ قیامت نو نہ پوچھن اے روئی جا رہا سی آندا حاجی صاحب مینوں اللہ کولوں ڈر آ رہا نہیں مینوں تہاڈی شرط منظور ہے لیکن مینوں اللہ واسطے معاف کر دیو حاجی صاحب نکاح کر دیتا اس نوجوان دے نال اے اللہ والا اے نوجوان اپنی بیوی دے کمرے چ جا کے اینوں سلام بلاندا ہے اللہ والی اگوں جلدی نال ہی کھڑی ہو جاندی ہے اے آندی وعلیکم السلام اے کرما والا رک گیا ہے نام آندا مینوں دسیا کی گیا سی اگوں نکلیا کی کھڑا اوتھے کھڑا ہو گیا ایندی بیوی جلدی نال ہی بولی آندی اوئے میرے سرتاج پریشان ہون دی لوڑ کوئی نہیں میرے بابے نے تواڈے سامنے اے جھوٹ بولے اوئے میرے سرتاج میرے باپ نے آکھیا سی اکھاں تو نبینی ہے اوئے میرے سرتاج مینوں اللہ دی عزت دی قسم جس دن دی میں ہوئے سنبھالی اج تک میں پرائے بندے والے نہیں جے ویکھیا جس دن دی میں ہوئے سنبھالی اج تک میں کسے والے اکھ پٹ کے نہیں ویکھیا میرے بابے نے آکھیا سی نبینی اوئے میرے سرتاج میرے بابے نے آکھیا سی کنا چوں سن دی کوئی نہیں اوئے میرے سرتاج اج تک میں موسیقی دیاں آوازاں نہیں سنیاں اج تک میں گانے نہیں سنے غلط آوازاں نہیں سنیاں میرے بابے نے آکھیا ہتھاں نال شے پھڑ دی کوئی نہیں اوئے میرے سرتاج اج تک میں نہ ہتھاں دے نال کسے غلط شے نو ہاتھ لایا کوئی نہیں میرے بابے نے آکھے او زبان چوں بول دی کوئی نہیں اج تک میں زبان وچوں غلط گل کیتی کوئی نہیں اللہ دے بندے اوئے میرے سرتاج اے تیرا اللہ کولوں ڈرنا اللہ نے تینوں دا اجر دنیا تے وی عطا فرما دتا ہے اللہ سانوں بھی اپنے کولوں ڈرن دی توفیق دے کلے بہ کے اللہ کولوں معافی منگیا کرو اکھاں چو پانی بہایا کرو سرکار نے آکھے ہے جڑا بندہ اکھاں چو پانی بہا لیندا ہے اکھاں چو پانی بہا لیندا ہے اللہ دے ڈر دی وجہ کر کے اللہ پاک ان آسمان تے اندے تے خوش ہوندا ہے اللہ اندے زندگی دے سارے گناہ اللہ معاف کر دیندا ہے اللہ سانو ہر حال دے اندر اللہ اپنے کولوں ڈرن دی توفیق عطا فرما دے اللہ کریم جنہاں دے دل پتھر دل نے اکھاں چ پانی آندا ہی نہیں اللہ دل موم بنا دے سارے آمین کہہ دیو جڑے لوگ ماہ رمضان وچ بھی اللہ دے گھر چ پیر نہیں پاندے اس تو بڑا بد نصیب اے روئے زمین تے کوئی نہیں اللہ انہاں نوں 5 ٹائم دا پکا نمازی بنا لے اور جڑے لوگ پج پج کے مسجد چ آ رہے ہیں نمازاں پڑھ رہے ہیں قرآن پڑھ رہے ہیں اللہ اپنے دربار چ قبول فرما لے اللہ اپنے دربار چ قبول فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین